السلام علیکم۔ امید کرنے آں جی تمام لو برڈ بریڈر ٹھیک ٹھاک ہون گے تے تمام لو برڈ فینسی ٹھیک ٹھاک ہون گے تے ایس ہابی نوں انجوائے کر رہے ہون گے۔ اج میرا دل کیتا گل کر لئیے تھوڑی جیہی مارکیٹنگ دے حوالے نال۔ تسی ایہہ دیکھو میرے ہتھ چ کی اے۔ ایہہ جی بجری اے، سادہ بجری، ٹھیک اے جی۔ ایہہ الحمدللہ ہن وی میرے کول اے اک جوڑا لگا اے، کیونکہ مینوں بجری دا شوق اے، ایس کر کے میں لایا اے۔ اچھا، دوسری گل کی اے، جیہڑے احباب برڈز نہ وکن دی شکایت کردے رہندے نیں نا، اوہ تھوڑی جیہی اج مارکیٹنگ سکھ لین کہ مارکیٹنگ کہندے کیہنوں نیں۔ علم سکھدے رہنا چاہیدا اے، ٹھیک اے جی۔ اسی وی سکھنے پئے آں، انشاءاللہ اگوں وی سکھاں گے، تہانوں وی سکھدے رہنا چاہیدا اے۔ جدوں تک تسی برڈ کسے نوں دکھاؤ گے نہیں نا کہ تہاڈے کول برڈ لگا اے، اودوں تک برڈ تہاڈے گھر لین کسے نے نہیں آنا۔ کیونکہ زیادہ تر لو برڈ بریڈر یا جنے وی برڈز فینسیئر نیں، اوہناں نے اپنے گھراں دے وچ سیٹ اپ لایا اے۔ تے جدوں تک تسی لوکاں نوں دسو گے نہیں تسی کیہڑا برڈ بریڈ کروا رہے ہو، اودوں تک تہاڈے کول آئے گا کون کس طرح؟ ٹھیک اے جی۔ ایہہ میں بجری دا جوڑا تہانوں دکھا رہیا واں۔ ایہہ تقریباً میرے خیال نال 600-700 روپے دا جوڑا مارکیٹ چ مل جاندا، اچھا جوڑا۔ ایہہ 200 روپے دا اک بچہ وک جاندا جی ایہدا، ٹھیک اے جی۔ اچھا جی، بجری دا جوڑا 200 روپے دا بچہ وک جاندا اے۔ 200 روپیہ، سال چ 15 بچے دے دیندے ہون گے بجری، ٹھیک اے جی۔ 3000 روپیہ سال دا کما رہے آں۔ میں کم چھڈ دیاں بجری دا کرنا، میں اپنا شوق چھڈ دیاں، اوہ 3000 روپیہ آ رہیا جی۔ پورے سال محنت کر کے صرف 3000 روپیہ۔ او بھائی جان، ایہہ شوق ہیگا۔ مسئلہ ہیگا اے کہ جس ٹائم انسان دے دماغ چ لالچ وڑ جاندا نا کہ میں راتوں رات کروڑ پتی ہو جانا طوطے ویچ کے، تے اوہ فیر بعد چ روندے ہی ہوندے نیں کہ بھائی جان، ساڈا برڈ نہیں وکدا پیا، برڈ کس طرح وکے گا؟ او بھائی جان، ایہنوں شوق سمجھ کے کرو، سکون دے نال کرو۔ اوہدے بعد تسی کرنا ہیگا، تہاڈا اگر برڈ نہیں نا وک رہیا تے تسی اوہدی مارکیٹنگ اچھی کرنی اے۔ اوہ کس طرح مارکیٹنگ اچھی ہوئے گی؟ سب توں پہلے تسی یوٹیوب چینل بنانا اے، اپنے نام دا اک نواں یوٹیوب چینل بناؤ، فیس بک دے اپر گروپ بناؤ، ٹک ٹاک they اتے آؤ، انسٹا دے اتے آؤ، تے اوتھے تسی نظر آندے رہو۔ تسی جو نظر آندے رہو گے نا، لوکاں نوں پتہ ہوئے گا بھئی تہاڈے کول برڈز لگے ہوئے نیں، فلانا برڈ لگا اے، فلانا برڈ لگا اے۔ ہن کئی دوست سمجھدے ہون گے جی کیمرے دے اگے تے بولنا بڑا اوکھا ہیگا، کیمرہ پھڑ کے کس طرح بولاں گے، لوک کی کہن گے۔ لوکاں دی پرواہ کرنا بند کر دیو۔ جو تہاڈا طوطا نہیں وک رہیا ہوندا، تہاڈے کول کوئی آندا اے، دکھاؤ جی، اسی تہاڈا طوطا ویچیے، تہاڈا طوطا نہیں وک رہیا۔ ہیں جی؟ اچھا جی، کچھ لوکاں the we problem ایہہ ہوندی اے، اوہ سوچدے نیں جی اسی کیمرے دے اگے آ کے کی بولاں گے یار، سانوں لوکاں نے سننا ہی نہیں۔ اوہ نہ سنن، نہیں سندے نہ سنن تہانوں۔ تسی یوٹیوب چینل بنانا اے، اوہدے بعد تسی فیس بک تے ٹک ٹاک they اتے نظر آندے رہنا اے۔ جیہڑے برڈ لگائے ہوئے نیں، اوہ تسی اوتے ورکنگ کردے رہو تے اپنی، اصل دے وچ مسئلہ ہیگا، فیس بک the page تہاڈا اے، یوٹیوب the channel تہاڈا اے، موبائل تہاڈا اے، مائیک تہاڈا اے، تے فیر تہانوں کی پریشانی اے جناب؟ اگر تسی کیمرے دے اتے آ کے سوشل میڈیا تے نظر جدوں آ رہے ہو، تہاڈے کول کوئی گل کرن واسطے نہیں گی، تسی آ کے تلاوت قرآن مجید کر دیو، نال برڈز دکھا دیو۔ تسی بھاجی اک نعت شریف پڑھ دیو تے نال برڈز دکھا دیو۔ تسی مارکیٹنگ کرنی سکھنی اے۔ اگر برڈ ویچنا نا تاں تسی مارکیٹنگ کرنی سکھنی اے، ٹھیک اے۔ کیونکہ میں الحمدللہ اک عرصہ دراز توں، 22-24 سال توں مارکیٹنگ کر رہیا واں تے میں ایس وقت وی اک کمبلاں دی شاپ تے جاب کرنا واں، جی ایم بلینکٹ دے نام توں۔ تے اوہناں دا کم کی اے جی؟ کمبل ویچنے۔ اوہ کمبل کس طرح وکدا اے؟ جدوں اسی لوکاں نوں دکھاندے آں، بھائی ایہہ کمبل ہیگے نیں، ایہہ سردیاں چ استعمال ہوندے نیں، ٹھنڈ توں بچاندے نیں۔ تے بھائی جان، لو برڈ اوس ٹائم تہاڈا وکے گا جس ٹائم تسی اوہنوں پراپر مارکیٹ کرو گے۔ تسی زیادہ توں زیادہ چینلز بناؤ، اوہدے اتے اپنے برڈز دکھاؤ۔ بجری رکھیا اے میں، بجری تہانوں ویڈیو دے شروع چ دکھایا، اوہ میرا شوق اے، میں رکھیا اے۔ لو برڈ میرا شوق وی اے، نالے بزنس we اے۔ میں ویڈیو بنا رہیا ہاں طوطے ویچن واسطے، تے جیہڑا وی کوئی ویڈیو بنا رہیا، اوہ طوطے ویچن واسطے ہی بنا رہیا اے۔ دین اسلام دی خدمت نہیں کر رہیا کوئی، دین اسلام دی کوئی مطلب کہ تبلیغ نہیں کر رہیا، ہر کوئی اپنے طوطے ویچن واسطے ویڈیو بنا رہیا۔ تے ہاں، اچھا برڈ ویچو، اچھی مارکیٹنگ کرو، تہاڈا طوطا وکے گا۔ تے میرا تہانوں تمام دوستاں نوں جیہڑے میرے نال اٹیچ نیں، نیو فینسیئر نیں، تے میں اوہناں نوں مشورہ دینا چاہواں گا، تسی اپنا طوطا خود ویچنا اے۔ تسی ویڈیو بنانی شروع کرو، کوئی نہیں تہاڈی ویڈیو ویکھدا، نہ ویکھے۔ اوہ وی وقت ہیگا سی، میرے پنج چھ ویو آندے سن تے اکثر بڑے بڑے وڈے نامی گرامی ٹھیلے کمنٹس کردے سن، ماشاءاللہ جی ویوز تے بڑے زیادہ آئے نیں۔ تے ہن الحمدللہ اوہ دن وی آیا کہ اک اک دن دے وچ 80-80 ہزار، 85-85 ہزار ویوز آئے نیں ٹک ٹاک دے اپر۔ وقت لگا اے۔ میں ویڈیو بناندا رہیا، مینوں کسے دی پرواہ کوئی نہیں، کیونکہ میں تے اپنے طوطے ویچنے نیں۔ میں اپنے طوطیاں the marketing کس طرح کراں گا؟ میں اپنے گھر دے باہر بورڈ وی لا لاں گا، فیر وی کسے نے نہیں آنا۔ سوشل میڈیا دا دور اے، اپنی آواز اپنے سوشل میڈیا دے ذریعے، اپنے موبائل دے ذریعے ایہہ آواز اپنی پوری دنیا چ پہنچاؤ۔ ایہہ موبائل تہاڈا اے، طوطے تہاڈے نیں، تسی اپنے طوطے ویچنے نیں، تہانوں محنت خود کرنی پینی اے، کسے دے اتے نہ رہنا۔ کوئی نہیں آئے گا تہاڈے طوطے ویچن واسطے، تہانوں محنت خود کرنی پئے گی۔ اپنے برڈ نوں مارکیٹ کرنا سکھ لو۔ تے اج دی ویڈیو میری ہیگی سی جی ایس کر کے کہ تسی تمام دے تمام احباب جیہڑے ویڈیو ویکھ رہے او، جنہاں نے یوٹیوب تے چینل نہیں نا بنایا ہن تک، چینل بنا لو۔ کوئی پیسہ نہیں لگدا، موبائل تہاڈا اے، ویڈیو بناؤ، کوئی نہیں ویکھدا، نہ ویکھے۔ او یار، شوق تے ہیگا نا، تسی اپنے برڈ نوں مارکیٹ we تے کرنا اے۔ انشاءاللہ بناندے رہو، اللہ تعالیٰ نے چاہیا تے اللہ تعالیٰ کسے دی محنت ضائع نہیں کردا، اللہ تعالیٰ پوری پوری محنت دا اجر دیندا اے۔ تے جناب، اج دی ویڈیو کافی لمبی ہو رہی اے، تے جناب، اج دی ویڈیو چ میرا اکو ہی پیغام سی کہ اپنے برڈ نوں مارکیٹ کرنا سکھو، کہ تسی اپنے برڈ نوں مارکیٹ کس طرح کرنا اے۔ تسی نظر آندے رہنا سوشل میڈیا دے اتے کہ تسی وی ہیگے او۔ جو تسی نظر ہی نہیں آؤ گے، لوکی کس طرح جانن گے تسی ہیگے او؟ جو تسی نظر آندے رہو گے نا، تے لوکی تہانوں ویکھن لگ جان گے، تے انشاءاللہ لوکی تہانوں سیریس وی لین گے۔ لیکن کسے دے خلاف گل نہیں کرنی۔ کیوں؟ کیونکہ تہاڈا مقصد اے اپنا طوطا ویچنا، بس، ہور کوئی مقصد نہیں ہیگا۔ تے لہٰذا محنت کرو، یوٹیوب دے اپر جاؤ، ٹک ٹاک they اپر جاؤ، فیس بک دے اتے جاؤ، انسٹا دے اتے جاؤ، جتھے جتھے تسی اپنے طوطے دی تصویراں لا سکدے او، اپنیاں تصویراں لا سکدے او، اپنے برڈ نوں اچھا مارکیٹ کرو تے کسے دے سہارے تے نہ رہنا، کسے کول سہارا نہ منگنا۔ اللہ دی ذات توں علاوہ کوئی مددگار نہیں، اللہ توں علاوہ کوئی سہارا نہیں۔ اللہ کول مدد منگو تے ورکنگ خود کرو، محنت خود کرو، انشاءاللہ اللہ تعالیٰ پورے بھاگ لائے گا تے پورے پورا تہانوں اجر عطا فرمائے گا۔ اک چیز یاد رکھنا، ایہہ عدیل قادری دی اک گل یاد رکھنا، کوئی تہاڈا برڈ ویچن واسطے نہیں اگے آئے گا۔ جنا مرضی کوئی وڈا بریڈر ہوئے گا، "آؤ جی میں تہاڈا طوطا ویچاں"، اوہ اپنی کمیشن رکھ کے ویچے گا۔ تسی اپنا طوطا خود ویچنا اے، تسی مارکیٹنگ کر سکدے او، تسی سب کجھ کر سکدے او۔ اگر کوئی ہور کر رہیا اے تے تسی کیوں نہیں کر سکدے؟ تسی وی کر سکدے او۔ تسی اپنا طوطا خود ویچنا اے۔ کس طرح؟ تسی اپنے فیس بک تے نظر آندے رہنا، اپنیاں تصویراں اتارو، برڈز دے نال ویڈیو بنا بنا کے لاندے جاؤ، کوئی پریشانی نہیں ہیگی، کسے دے خلاف گل نہیں کرنی۔ کیوں؟ تسی اپنا طوطا ویچنا اے، جو کوئی کردا اے کردا رہوے۔ اچھا، مارکیٹنگ دی اک ہور تہانوں دس دیاں گل، سوشل میڈیا تے مارکیٹنگ کس طرح ہوندی اے۔ دو بندیاں دی آپس چ گل بات ہوندی اے، اوہ کہندا توں میرے خلاف بولنا اے، اوہ کہندا توں میرے خلاف بولنا اے۔ جو اک دوسرے دے خلاف بولاں گے، لوکی کہن گے، "اوئے ایہہ لڑدے پئے نیں، ویکھو ایہہ ہو رہیا اے۔" اوہناں دوواں نوں فریم مل جاندا اے۔ گل سمجھ لگ رہی اے؟ ایہہ صرف سانوں دکھان واسطے، تہانوں دکھان واسطے ہوندا جی، ایہہ لڑدے پئے نیں آپس چ، اک دوسرے دے خلاف بولدے پئے نیں۔ ایہہ سب جھوٹ ہیگا۔ ایہہ صرف اک دوسرے نوں مارکیٹ کرن دا طریقہ اے۔ کوئی میرے خلاف بول رہیا، میں اوہدے خلاف بول رہیا واں۔ دوواں نوں لوکی ویکھن گے، پاکستان، اوئے لڑائی ہو رہی جی، اوہ ویکھو جی اوہناں دی لڑائی ہو پئی، اوئے اوہنے ایہہ کہہ تا جی، اوہنے ایہہ کہہ تا۔ اوہناں دوواں نوں فریم مل گیا، اوہناں دوواں نوں مشہوری مل گئی، اوہ دوویں سوشل میڈیا تے اک دم مشہور ہو گئے۔ اوہ ویکھو جی فلانا بڑا، اوہ فلانے دے خلاف بولدا پیا، اوہ کہندا اوہ اوہدے خلاف بولدا پیا۔ ایہہ ہوندا کی اے؟ ایہہ صرف سوشل میڈیا ورکنگ اے۔ ایہہ مینوں وی بڑی دیر بعد سمجھ لگی اے۔ الحمدللہ میں کدی کسے دے خلاف نہیں بولیا۔ مینوں مقصد ہیگا اپنا طوطا ویچنا۔ تے میں ویڈیو ایس کر کے بنانا واں کہ میرا ایکسپیرینس جو کجھ میں کر رہیا واں اوہ تہاڈے نال شیئر کراں۔ اگر تہانوں سمجھ آندا تاں تسی وی بسم اللہ اوہتوں فائدہ چک سکو۔ جو کوئی میں نقصان کیتا اے اپنا، اپنے نا تجربہ کاری دی وجہ توں، اوہ نقصان خدا نہ خواستہ تہاڈا نہ ہوئے۔ ٹھیک اے جی۔ تے جنے وی ویڈیو بنان والے نیں نا، جنے وی لو برڈ دیاں ویڈیو بنا رہے نیں یا کوئی چڑیاں دیاں یا ڈوو دیاں، سارے دے سارے جناب اپنا برڈز ویچن واسطے ہی ویڈیو بناندے نیں۔ کوئی ایس کر کے نہیں بناندا جی میں دین اسلام دی تبلیغ کر رہیا واں، میں اسلام دی خدمت کر رہیا واں، میں پاکستان دی عوام دی خدمت کر رہیا۔ سب نہیں، ایسا نہیں اے۔ سب دے سب اپنا طوطا ویچن واسطے ہی، اپنا برڈ ویچن واسطے ہی ویڈیو بناندے نیں، اپنی مارکیٹنگ واسطے ویڈیو بناندے نیں۔ میں ویڈیو بنانا پیا واں، میں بھائی جان برڈز رکھے نیں، میں لوکاں نوں کس طرح دسنا میں برڈز رکھے نیں، میں ویچنے نیں۔ شوق جیہڑا ہیگا سی، میں بجری دا تہانوں دکھایا، اوہ میرا شوق اے۔ تہاڈے طوطیاں دے بچے باکساں توں باہر نکلن توں پہلے انشاءاللہ وکے ہون گے، جو لوک تہاڈے تے ٹرسٹ کردے ہون گے، تہاڈے تے اعتبار کردے ہون گے۔ تے میرا تہانوں مشورہ اے، سوشل میڈیا تے ورکنگ شروع کر دیو۔ کوئی پرواہ نئیں کوئی کی کہے گا، کسے دی پرواہ نئیں کرنی، کسے دی پرواہ نئیں کرنی کون کی کہہ رہیا۔ بس کسے دے خلاف گل نئیں کرنی، کیونکہ تسی اپنا طوطا ویچنا اے۔ اپنا طوطا دکھاؤ تے اللہ اللہ خیر سلا، ہابی نوں انجوائے کرو۔ تے اللہ تعالیٰ سب نوں بہت اچھی بریڈ عطا فرمائے۔ 2023 تے 24 the best of لک سب نوں، بجریگر والیاں نوں وی، لو برڈ والیاں نوں وی، بگ برڈز والیاں نوں وی، سپیرو تے ڈووز والیاں نوں وی۔ اللہ تعالیٰ بہت اچھی بریڈ عطا فرمائے۔ بیسٹ آف لک۔ سانوں وی دعاواں چ یاد رکھنا۔ پنجابی لو برڈ چینل دیکھدے رہنا، پنجابی لو برڈ نوں سبسکرائب کرنا۔ اگر ویڈیو اچھی لگی اے تے دوستاں نال وی شیئر کر دینا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔